پیارا شہر مدینہ ہے، اوے مدینے دی یاد چے تڑپن والیو، محبت کرن والیو، راتی اٹھ کے دعاواں کرن والیو، اللہ مینوں مدینے بلا لے، او گلیاں ویکھن نو جی کر دے، او محلے ویکھن نو جی کر دے، جتھے تیرا یار اپنے قدم رکھ کے ٹردا رہی ہے۔ قبلہ شاہ صاحب نو پوچھ لو، جیڑا ایک واری ویکھ کے آ جائے او دا دل کردا میں اڑ کے پہنچ جاواں۔ قسم مصطفیٰ دیاں زلفاں دی، اج جدوں میں اٹھیا مینوں مفتی امین صاحب دا وائس میسج ملیا، آندے غزالی صاحب لجپال نبی دے روزے دے سامنے بیٹھ کے میں تیرے واسطے دعا پیا کرنا، اللہ کرے سال تمہیں حج تے آویں، تمہیں مصطفیٰ دے مدینے آویں، میرے کلیجے نو ہاتھ پہ گیا ہے، میرے واسطے مدینے چ دعا ہوئیے، غزالی مدینے آ جائے۔ میں مفتی امین صاحب دا مشکور ہاں، او جنہ شہر بہ کے میرے واسطے مدینے دی دعا کیتی ہے، اج میرا حسین مدینہ چھڈ کے جا رہی ہے، حسین مدینہ چھڈ کے جا رہی ہے، حسین جاندی واری اپنے نانا مصطفیٰ دے روزے تے آئے نے۔ اتے اس حاجی نو پوچھو او جیڑا آخری بار مصطفیٰ دے روزے تے جا کے سلام کہندا ہے، حسین لجپال نبی دے روزے تے آخری بار سلام کہن واسطے آئے، کیا سلام ہے جد امجد، اے میرا منہ چومنے والے، سلام ہے جد امجد، اے میرا منہ چومنے والے، مجھے دوش نبوت پر اٹھا کر جومنے والے، ذرا نظریں اٹھا کر دیکھ کس کا نور عین آیا، تیرے در پر میرے نانا تیرا پیارا حسین آیا، حسین مصطفیٰ دے روزے تے آئے، اوے درد دل والیو، اج حاجی نو مدینہ چھڑنا اوکھا ہے، شاہ جی میرا حسین نانے مصطفیٰ دے روزے تے آیا ہے، حسین روزے پاک نال جفا ماریا ہے، کیا نانا ویکھ لے اے تیری امت مینوں ایتھے رہن نہیں دیندی، نانا میں جا رہا اساں مڑ کے واپس نہیں آنا، نانا میں جا رہا، جدوں کوئی مدینے تو ودا ہووے انہوں آس ہوندیے کدی تے سرکار بلان گے، کدی تے سرکار کول بلان گے، ذرا اکھاں بند کر کے ذرا کربلا دا مندر ویکھ، اج تے لوکاں حسین دی محبت چ رونا جرم بنا دیتا ہے، مینوں قسم مصطفیٰ دیاں زلفاں دی، او ذرا منظر یاد کر، اکھاں چوں ایک آنسو بھی بہ گیا، انشاءاللہ تیری میری نجات واسطے کافی ہے۔ حسین نانے مصطفیٰ دے روزے تے فاتحہ پڑھ کے حسین لجپال دی قبر نو جفا ماری ہے، نانا تیرا مدینہ چھٹ چلی ہے، تیرے شہر وچ بڑے سکھ پائے، ایتھے لوکی موڈیاں تے چکدے رہے، منہ چومدے رہے، ہاتھ چومدے رہے، پیار کردے رہے، تیرا مدینہ چھڈ کے جان نو جی نہیں کردا، پر تیری امت مینوں مجبور کیتا ہے، آقا حسین چلی ہے، اوتھے بیٹھیاں بیٹھیاں حسین دی اکھ لگ گئی ہے، اوے
محبت والیو اکھ لگ گئی ہے رب دا یار کائنات دا والی لجپال خواب وچ آئے حسین پاک نو او جویں بچے نو بغل چ لئیدا اے کیا حسین تینو سفر مبارک ہووے اسلام دا سر بلند کرنا مبارک ہووے خبردار ڈولی نا حسین گھبراویں نا حسین بخت دے تیر ویکھ کے تلواراں دے وار ویکھ کے خبردار حسین ڈولی نا تینو سفر جانا مبارک ہووے اکبر دینا پیا تے دے دیں ہاتھ جوڑ کے کیا سونیا جے ماں دی مامتا سامنے آ گئی جے سیدہ شہر بانو دی گود دا خیال آیا ہے کیا حسین اکبر دینا پیا دے دیویں اصغر دینا پیا دے دیویں آنو محمد دیاں لاشاں ویکھنیاں پیاں ویکھ لویں دین نہیں بچدا تیرے سوا اوے دین نہیں بچدا تیرے سوا اور کوئی ہے نہیں اگلا جملہ تیرے کلیجے تے بجنا ہے کیا میریاں زلفاں کھچن والیا میں تے کھجائیاں ہی تاسن ایک دن تیریاں بھی کھچیاں جان گیا میریاں زلفاں کھچن والیا میں تے کھچائیاں ہی تاسن ایک دن تیریاں بھی کھچیاں جان گیا حسین نبوت چنی جاندی ہے میں تینوں چنیا آیا خبردار حسین اتھے ڈولی نا کیا نانا مصطفیٰ میرے حق چ کوئی دعا کر دے میرے حق چ کوئی دعا کر دے لجپال اکھیا اللہم ماتل حسین اجرا و صبرا و اجرا اللہ میرے حسین نو صبر بھی دیں اجر بھی دیں کیا نانا میری ایک درخواست ہے ہاں بیٹا کی درخواست ہے نانا میرے نال وعدہ کرو جدوں اکبر دا لاشا چک کے لیاواں اصغر دا لاشا چک کے لیاواں اونوں محمد دیاں لاشاں ویکھاں تسی میرے کول ہوو فرمایا حسین گھبرائی نا اوے میں بھی اوتھے ہی ہوواں گا اوتھے نبی بھی آن گے رسول بھی آن گے او تیرا باپ علی بھی اوتھے ہی ہوے گا او تیری ماں فاطمہ بھی آوے گی حضرات میرا حسین روندیاں اکھاں نال لجپال دے روزے چوں باہر نکلی ہے میرا حسین روندیاں اکھاں نال روزہ مبارکہ چوں باہر نکلیا جیڑا مدینے ہو کے آیا جان دے جدوں آخری سلام ہوئے جدوں آخری سلام ہوئے حاجی مڑ مڑ کے نظراں مار دے ایک قدم ٹر دے پیچھا نظر مار دے ہاتھ جڑے خندے نے زبان تے ایک کوئی التجا خندی ہے کملی والیا اے پھیرا آخری نہ ہوئے
ملک اشفاق صاحب کول بیٹھے انہوں پوچھ لو جدوں آخری سلام کر کے نکلے سو مڑ مڑ کے نظر مارتے سن اجے اے سال میں حاضر ہویا علامہ شبیر صاحب میرے نال سن بس لیٹ ہو گئی ہے آندے غزالی صاحب تھوڑا جہا ٹائم مل سکتا ہے آخری وار ایک واری ہور مصطفیٰ دا روزہ ویکھ آئیے میں کیا قبلہ ساکی صاحب انہاں دا اپنا حساب کتاب پاویں بس ہونے ہی آ جائے پاویں لیٹ آ جاوے ایک دوجے نو جفیاں پا کے رو رہے سن اج مصطفیٰ دا مدینہ چھٹ چلیا ذرا چشمے تصور چ ویکھو جدو حسین مڑ مڑ کے کملی والے دے روزے تے نظر مار دینے فرمایا پین زینب عرض کیتی جی آقا فرمایا ذرا جان تو پہلے میں ماں فاطمہ دی قبر تو ہو آواں حسین ماں دی قبر تے آئے کیا اماں تیری گود وچ لکھاں نے سکھ پائے تیری گود وچ لکھاں نے سکھ پائے اج مدینہ چھڈ کے جا رہی ہے اگے جدوں جی کردا سی تیری قبر تے آ جانا سا اج آخری بار سلام حسین کہندے میں عالم استغراق وچ آیا محویت وچ آیا اکھ لگ گئی ہے میری ماں خواب میں چاہیے فرمایا بیٹا حسین جان دینی پئی دے دیں دس دیں میں فاطمہ دا شہزادہ ماں اوے محبت والیو ذوق والیو اوے حسین دا جملہ کلیجے تے لکھیا جے کیا اماں کربلا دیاں کنکراں کون صاف کرے گا اتھوں روڑے کون چکے گا اوے 10 محرم دی رات سیدہ شہر بانوں دے خیمے چورون دی آواز آئیے حسین قرآن پڑھ دینے اچانک کوئی ہچکیاں نال رویا ہے امام کن لا کے سنے ہے رون والی سیدہ شہر بانوئے امام دوڑے ادھروں سیدہ زینب بھی آ گئیاں ام رباب بھی آ گئیاں ہاں بھئی کیوں رونی ہے کیا قرآن پڑھ رہی ساں اکھ لگ گئی ہے میں دیکھیا ایک سونی صورت نورانی چہرہ ایک برخا پوش بی بی ہاتھ وچ چاڑو پھڑیا ہے کربلا دی ریت تو کنکریاں اکٹھیاں کر رہی ہے روڑے اکٹھے کر رہی ہے میں پوچھیا بی بی تسی کون ہو بی بی بولی نہیں اپنے کام لگی ہوئی ہے میں پھر پوچھیا بی بی کون ہو کیا چپ کیا کون ہو بی بی بولی نہیں آقا حسین میں پوچھیا بی بی کون ہو اتنی گل سنیے زینب پاک بھی روئیاں حسین بھی روئے فرمایا جاننی ہے آن والی کون ہے کیا حضور میں جاننیا میں تیسری واری پوچھی ہے بی بی تسی کون ہو تم کون ہو فرمایا شہر بانو میں بیٹیاں شاہ
مشرقین دی میں بیٹیاں شاہ مشرقین دی میرا انعام فاطمہ میں بیٹیاں شاہ مشرقین دی میرا انعام فاطمہ اماں جی کیوں کربلا دیاں کینکریاں صاف کر دیاں جے کیوں روڑے صاف کر دیاں جے فرمایا کل تھے میرے پترا شہید ہو کے ڈگڑے میرے پوتیاں ڈگڑے میرے بیٹے ڈگڑے میں اس واسطے کربلا دیاں کینکراں صاف کر رہیاں متا زخماں وچ کوئی کینکر نہ چب جائے یارو نازل جنہ دے کر قرآن ہویا نازل جنہ دے کر قرآن ہویا جبریل آوے دربان بن کے باپ جنہ دا ہر میدان اندر لڑدا ریاسی کل ایمان بن کے ماں جنہ دی جنت خاتون ہووے نانا عرشاں تو جاوے مہمان بن کے باغ دین دا ہون ویران لگیا کربلا آگے نگہبان بن کے میرے حسین دین مصطفیٰ واسطے مدینہ چھڑ دیتا حسین دین مصطفیٰ واسطے گھر بار چھڑ دیتا حسین دین مصطفیٰ واسطے کنبا قبیلہ یار جتھے 50,000 نماز دا ثواب نہیں سبحان اللہ کہنی تساں او جتھے 2.5 لاکھ نماز پڑھن دا ثواب ایک نماز دا حسین او مدینہ بھی چھڑیا ہے جتھے ایک نماز پڑھن دا ثواب 1 لاکھ دے برابر حسین او مکہ بھی چھڑیا ہے کادے واسطے دین مصطفیٰ دی سر بلندی واسطے او بولو اے حسین دین مصطفیٰ دی سر بلندی واسطے مکہ بھی چھڑیا مدینہ بھی چھڑیا کربلا دی سرزمین تے تشریف لے آئے حسین نہیں سن جان دے میں شہید کیتا جاواں گا زبان مصطفیٰ چ سن چکے سن کیوں بھائی پورے مدینے چے گل زبان زد عام سی حسین شہید کیتا جائے گا مدینے والے نو پتا سی پر منافقاں نو پتا نہیں لگی آج تک جیڑا حسین نو باغی آکھے ایماندار نہ دس ہاں انہیں حسین نو شہید بنے اگلے جملے تو سبحان اللہ ضرور رکھنا باغی کل بھی مٹ گئے آج بھی مٹ گئے حسین کل بھی زندہ باد سی حسین آج بھی زندہ باد ایک جملہ اور سنو میں کئی باری حدیث روایت بیان کیتی 10 محرم دی عظمت اور شان ہر بندے دے دماغ وچ امام حسن پاک پہ لنگ دے سن ویکھیا ایک باغ دے کنارے ایک حبشی بیٹھا ہے کول کتا بیٹھا ہے تو روٹی پہ کھا رہے حبشی روٹی دے 2 ٹکڑے کردا ہے ایک آپ کھاندا ہے کتے نو پاندا ہے امام حسن پاک دے قدم رک گئے کول جا کے پوچھیا کتے نو روٹی کیوں کھوانا ہے سبحان اللہ نکل نہیں رہی یا کو پھنسی بیٹھی تواڈے کول کتے نو حبشی روٹی پہ کھواندا روٹی دے 2 ٹکڑے کردا ہے ایک آپ کھاندا ہے کتے نو پاندا ہے میرے امام پوچھیا امام حسن پاک نے یارا کتے نو روٹی کیوں پہ کھوانا ہے کہندا حضور اللہ دی بے زبان مخلوق کول آ کے بہ گئی سی مینوں حیا آیا آپ کھاواں تے اینو نہ کھواواں
دوبارہ جملے تے غور کرو. اللہ دی بے زبان مخلوق کوڑ آ کے بہ گئی سی. مینوں حیا آیا حیا. آپ کھاواں تے اینو نہ کھلاواں اس واسطے ایک ٹکڑا آپ کھانا ایک نو کھوانا روٹی تو مینوں کلے نو بھی تھوڑی دتی ہے مالک نے. اس حسن پاک فرمایا ٹھہر جا میں ہونے ہی آیا. اتھوں ہلی نہ اگے گئے جا کے پوچھیا اس باغ دا مالک کون ہے؟ مالک دا پتہ کر کے میرے حسن لجپال کول جا کے آکھن لگے باغ تیرا ہے؟ حضور ہاں. جیڑا راکھی کردا ہے وہ حبشی بھی تیرا ہے؟ حضور ہاں. حسن پاک فرمایا پیسے 10 کتنے لینے ہی؟ باغ بھی بیچ دے تے غلام بھی بیچ دے. میرا خیال میں حسن پاک پیسے دے کے فرمایا باغ بھی بیچ تے غلام بھی. انہیں آکھیا حضور اسی بھی تواڈے تے غلام بھی تواڈا. فرمایا اسی پیسے دیوں بغیر نہیں لینا. او دے پیسے دے کے نا تے چابیاں پھڑیاں باغ دیاں تے آ کے امام حسن پاک حبشی نو آندے نے آ پھاڑو چابیاں. یہ تو نالو ہولی بھی سبحان اللہ کہو گے تو تاں بھی تہاڈی جان نہیں چھٹن لگی. اب پھڑ باغ دیاں چابیاں. اج تو بعد باغ بھی تیرا ہے آزاد بھی تو ہے. اج تو بعد باغ بھی تیرا ہے تے آزاد بھی تو ہے. ہاتھ جوڑ کے پوچھنا چاہنا او جڑے کتیاں نو روٹی کھوان تے باغاں دے مالک بنا دینا. صدقے او صدقے تواڈی سبحان اللہ لنگ گئی گل تواڈے سر تو. او جڑے کتیاں نو روٹی کھوان تے باغاں دے مالک بنا دین تے جیڑا انہاں دے ناں تے بندیاں نو کھوائے او جیڑا انہاں دا لنگر پکائے ایماندار نہ سوچ بھئی انہاں نو کتنا نواز دے ہون گے. کل 10 محرم دا دیہاڑا. کیڑا محرم دا دیہاڑا؟ جتنی اللہ تینوں توفیق دیتی ہے 100 روپیے دی 200 روپیے دی 500 روپیے دی 1000 روپیے دی کوئی شے لے کے تے حسین دے ناں تے ونڈ دیں. گل تو میری غور کر رہے ہو کہ نہیں؟ 100 روپیے دی 200 دی 500 دی 1000 دی 5000 دی جتنے دی اللہ تینوں توفیق دیتی ہے حسین دے ناں تے ونڈ دیں. جے کتے نو صرف روٹی پان دے او باغاں دے مالک بنا دین. جے تو انہاں دے ناں تے خرچ کرے گا انشاءاللہ دنیا وچ بھی خیر ہوے گی تے آخرت وچ بھی. اب بولو آخرت وچ بھی خیر ہوے گی. اعلان سماعت فرماؤ کل رات بعد نماز عشاء عرصہ کم و بیش 70 سال تو جیڑی محفل ذکر حسین ہوندی ہے انشاءاللہ کل رات پھر اسی مسجد چ ہوے گی. کیڑی رات؟ کل رات بعد نماز عشاء انشاءاللہ فقیر ایک شہادت بیان کرے گا. کل رات بعد نماز عشاء عشاء دی جماعت تو ٹھیک انشاءاللہ ادھے گھنٹے بعد. کتنے بجے جماعت بھائی؟ 9 بجے جماعت ہے. 9 بج کے